من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما ورب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين کون آیا اج اس دنیا اندر تے ہویاں گلی گلی روشنائیاں کون آیا اج اس دنیا اندر تے ہویاں گلی گلی روشنائیاں ابراہیمی گلشن اندر تے عجب بہاراں آیاں تے جسنو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دہائیاں آزم لال حلیمہ لے گئی تے ہاتھ مل دیاں رہ گئیاں دائیاں حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون ساری کائنات دے بادشاہ واسطے درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام بزرگوں پردے میں بیٹھنے والی اسلامی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پر فتن دور اندر اللہ پاک نے اپنے گھر دی زینت بنایا اون دی توفیق عطا فرمائی ہے۔ میں دعا کرنا اللہ ساڈا سب دا ایتھے بیٹھنا جمع ہونا اللہ اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام تو اے دنیا دا آغاز کیتا ہے۔ انسان سب تو نو پہلا جو بنایا گیا وہ جد الانبیاء آدم علیہ السلام نے، لیکن عالم ارواح ایک اے دنیا دا عالم ہے، ایک اس تو پہلا بھی اللہ پاک نے ساریاں روحاں نو کٹھیاں کر کے نبیاں دیاں اوتھے پہلے ہی اے پیغام دیتا ہے کہ میں تانوں دنیا تے بھیجاں گا، تانوں کتاباں بھی دیتیاں جان گیاں، صحیفے اور لوگ تواڈے نال محبت کرنگے، پیار کرنگے، کچھ تواڈے پیچھے چلنگے، لیکن تواڈے سارے دے اندر تواڈے لوگ تواڈا سکہ چلدا ہوئے تواڈے اندر میرا آخری نبی آ جائے جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا تسی او دے امتی بن کے او دی پیروی کرنی ہے۔ اللہ پاک نے نبی پاک علیہ السلام دا ذکر اے دنیا بنن تو پہلا ہی فرما دیتا سی، اور نبی پاک علیہ السلام آخری نبی بن کے آئے۔ اللہ نے آخری نبی بنا کے آخر تے پیج کے سب نبیاں نالوں زیادہ عزت مقام عطا فرمایا، اور حضرت عیسیٰ علیہ السلام دا جدو نزول ہوئے گا وہ نبی بن کے نہیں آؤن گے، وہ نبی پاک دے امتی بن کے آؤن گے۔ یہ نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے عزت دیتی ہے، اور نبی پاک ہجے دنیا تے تشریف نہیں لے آئے۔ لوگ جہلیت دے اندر 360 اور 561 بتاں دا ذکر کیتا گیا قرآن و سنت دے اندر، اور نبی پاک علیہ السلام دے آن تو پہلا جتنیاں تاریخ دیاں کتاباں نے انہاں دے اندر جو مکے دے اندر لوگ بتاں دی پوجا کرنے والے اللہ پاک نے انہاں دے اندر نبی پاک علیہ السلام نو بھیجیا ہے، اور نبی پاک جے آئے نہیں، لوگاں نو اپنی والدہ دے احترام دا نہیں پتا، بچیاں دے احترام دا نہیں پتا، بچیاں نو زندہ درگور کیتا جاندہ، اور جیڑی عورت نبی پاک علیہ السلام دے آن تو پہلا بیوہ ہو جاندی، ایک عورت دے 10 خامد ہوندے، جڑی بیوہ ہو جاندی انہوں ایک بند کمرے دے اندر بند کر دیتا جاندہ، او دا بیت الخلا واش روم جامدہ بھی کوئی بندو بست نہیں، کمرے دے اندر ہی انہوں کھانا دیتا جاندہ، اور میں پڑھ رہا سا او دی بدبو اتنی زیادہ ہوندی سی، کوئی پرندہ گزردہ پرندہ بدبو دی وجہ تو مر جاندہ، 1 سال او دے خامن دے مرن تو بعد انہوں قید کیتا جاندہ، سال بعد انہوں پھر تیار کر کے او دا دوبارہ جڑا خامد او دے قریب ہوندہ، اتنی جہلیت مکے دے اندر کوئی درختہ نو سجدہ پیا کردہ، کوئی بتہ نو سجدہ پیا کردہ، کسے نو کسے دا احترام نہیں، ہر طرف جہلیت ہی جہلیت ہے۔ اور میں آج دے جمعہ دے اندر چند باتاں تساں احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا۔ نبی پاک علیہ السلام دے آن تو پہلا مکے دے حالات کی نے، اور قرآن پاک اندر جس مقام تو میں قرآن پڑھے ہے اللہ پاک نے ایتھے اس باب دا ذکر فرمایا ہے۔ بڑی محبت نال ہمہ تن گوش ہو کے بیٹھنا میری دعائے،
اللہ میں جو کچھ بیان کراں میرے سمیت اللہ سانو ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک اور ترجمے وال نبی پاک دے چند فرامین سننا درا۔ عزیزان من آمریا مسلمان ویرا اس بات وال غور کرنا، توجہ کرنا، رب دے پیغمبر کائنات دے امام جناب محمد الرسول اللہ، ذرا مل کے ایک دفعہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ دا قرآن آیا۔ مالک فرمان دینے فرمایا یا بنی آدم خذو زینتکم، اے ترجمہ سنے آپ دے فرمایا آکھیا اے آدم دی اولاد، اے آدم دی اولاد، اور جد الانبیاء آدم علیہ السلام ساڑھے باپ نے اللہ پاک فرمان دینے یا بنی آدم خذو زینتکم عند کل مسجد وکلوا واشربوا ولا تسرفوا۔ فرمایا اے آدم دی اولاد اور جدوں تسی مسجد دے اندر آؤندے ہو نا، مسجد دے اندر فرمایا تسی مسجد اندر آ کے کھانا بیے پینا بیے اور اپنا لباس اچھا لے کے مسجد اندر آنا۔ ایسا آیت دا تانوں پتہ نہیں چلیا ہوئے گا، میں سمجھانا۔ اور جڑے کافر لوگ سن اور بیت اللہ دے اندر جدوں آندے سن اور بیت اللہ دا طواف کر دیاں، تین روایات دے اندر آندا وے کئی لوگ کپڑیاں تو بغیر ہی طواف کر دے سن، کئی لوگاں نے مخصوص لباس پہنیا ہوندا سی تے کئی لوگ جڑے نے او طواف دے دوران اپنے کپڑے لٹکا دیا کر دے سن۔ انہاں دا کہنا اے سی کہ جڑے اساں کپڑے پہنے ہوئے نے نا اے حرام دے پیسے آندے نے، ساڈے پیسے حلال کوئی نہیں، اس وجہ تو اسی کپڑے اتار کے رکھ دینے ہاں۔ اللہ پاک نے اس مقام تے انہاں دا ذکر کر دیاں فرمایا جدوں تسی مسجداں دے اندر اور لوگو جدوں مسجداں دے اندر جمعے والے دن آنا ہوندا وے نا، فرمایا اچھے تو اچھے لباس دا انتخاب کیتا جاوے اور خوشبو لانا میرے نبی دی سنت۔ اور نوجوانوں 7 دن جڑے نے اپنی مرضی نال گزارن والے میں جمعے دے اندر پیغام دینا اور جمعے دی تیاری کر کے مسجد اندر آنا، نما لباس پانا تے خوشبو لانا، اے میرے پیغمبر علیہ السلام دی سنت۔ میرے عبیرہ توجہ کرنا درا، اے مکے دے لوگ جڑے نے اے طواف کر دیتے مخصوص کپڑے دے اندر، اوتھے اللہ پاک نے اس آیت نو نازل فرمایا اچھا لباس پہن کے آنا۔ میرے عبیرہ توجہ جڑے لوگ نے حضرت ابراہیم علیہ السلام دے دین تے چلن والے، جڑے مکے دے لوگ نے حضرت اسماعیل علیہ السلام دے 12 بیٹے سن، انہاں دیاں اولاداں مکے دے اندر۔ میرے عبیرہ توجہ کرنا درا، حضرت اسماعیل علیہ السلام دی اولاد چل دی اور میں جنام دا ذکر کرنا چاہنا، سردار عبدالمطلب جیڑے نے او مدینے دے اندر رہندے نے، اکثر لوگ کہندے نے مکے دے سن، مکے دے اندر میرے عبیرہ میرے پیغمبر علیہ السلام ہجے آئے کوئی نے، سردار عبدالمطلب مدینے دے اندر پیدا ہوئے نے۔ انہاں دا ایک چاچو ہے اور جڑا مکے دے اندر رہندا وے، مدینے گیا تے آندا میری اولاد کوئی نہیں، عبدالمطلب مینوں دے دے۔ انہاں نو لے کے مکے وال آئے نے، اے عبدالمطلب رات خواب دے اندر ویندے نے کہ زمزم دا جڑا کنواں ہے اونوں کھودیا جاوے۔ سردار ایک دن خواب ویکھیے اور دوسرے دن بھی اے ہوئی خواب ویکھیے، اور جدوں تیسرا دن آیا وے نا، انہاں نے ویکھیا ایک کوا پیاسا، انہاں دا ایک بیٹا
بیٹا حارث جدا نام ہے، انہاں دا ایک بیٹا عبداللہ، اور جڑا میرے نبی علیہ السلام دا باپ ہے حارث نو نال لے آوے، انہاں زمزم دے کنویں دی نشان دے خواب دے اندر ہوئی ہے نا، انہاں زمزم دا کنواں خود آوے تے جدو مٹی سائڈ تے کیتی ہے اوتھے سونا بھی ملیا چاندی ملی ہے۔ سردار عبد المطلب نے سب تو پہلا بیت اللہ دا گیٹ سونے دا بنان والے سردار عبد المطلب نے میری ابیرا جدوں تیار ہویا نا، حضرت عبد المطلب جڑے نے میرے پاک پیغمبر علیہ السلام نا انہاں دے رشتے دے اندر سردار عبد المطلب میرے ابیرا دادا لگ دینے۔ اللہ پاک نے جدوں کنواں نکلے آوے اللہ نے حضرت سردار عبداللہ انام دا نکاح ہویا وے میرے ابیرا اللہ نے میرے پیغمبر علیہ السلام دی پیدائش تو پہلا توجہ کرنا حالات پتہ کینے میرے آقا علیہ السلام فرمان دینے میرے پاک پیغمبر دے کول ایک آن والا آیا وے دارمی شریف دی روایت مقدمے دے اندر میں پڑھیا وے میرے ابیرا آکے میرے نبی دے سامنے بیٹھ جاندہ وے آمدہ سونیا میں ایک غنام بڑا بڑا کر بیٹھا ہوں فرمایا اللہ دے نبی دی میں ایک سفر تے گیا جہالت دیکھے آرے آمدہ اللہ دے پیغمبر میں ایک سفر تے گیا ہوں تے میں اپنا پوت جڑا رب انہوں کاری پول گیا سا اللہ دے پیغمبر میں جدوں سفر تے گیا ہوں رستے دے اندر منو یاد آیا تے میں اپنا رب کر پول بیٹھا ہوں اللہ دے پیغمبر میری اونٹنی نے پیشاب کیتا نا میں مٹی نو کٹھیاں کر کے بت بنایا میں او دی عبادت کیتی ہے عبادت دا ٹائم ہو گیا سی نا میں انہوں سوٹھ دیتا میں اگے گیا میں خود پیشاب کیتا وے او دا رب بنایا پتلا بنایا پھر میں او دی عبادت کردہ رہا عبادت دا جدوں ٹائم ہوندا سی نا تے جدوں دا میں مسلمان ہویا ایک آیت منو پریشان کر دیے اے جڑا قرآن دی آیت تواڈے تے نازل ہوئی ہے نا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد اللہ دے نبی دی ادا مطلب اللہ کلا وے میں کڈا بڑا گناہ کر بیٹھا ہوں میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا اور جڑا دوڑے جہلیت دے اندر اور جڑے گناہ ہو جان دینے بندہ معافی مانگ لوے اللہ معاف فرما دین دینے میرے آقا علیہ السلام نے فرمایا تو معافی مانگ لئیے اے اللہ پاک نے تینوں معاف کر دیتا وے میرے ابیرہ توجہ کرنا دارا ربیع الاول دا مہینہ آمد میرے مصطفیٰ اس مہینے دے اندر آئے نے میرے پاک پیغمبر علیہ السلام آئے اندھیریاں دے اندر آئے نے ازمیشاں والیاں گھڑیاں دے اندر آئے نے اسے واسطے ایک اللہ والا گل کر گیا اندہ کاف کن دیاں منزلاں حجے پہلیاں سن کاف کن دیاں منزلاں حجے پہلیاں سن جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب لکھ دیتا ختم رسالتاں دا رب لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی اجے گوئی ہوئی سی
آیا لب کے آیا بن کے پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں تو اج موئی ہوئی سی آمینہ دے لال محمد صلی اللہ علیہ وسلم امدیر اندر جہلیت دے اندر تشریف لے آئے اور میرے پیغمبر آئے اللہ پاک نے بڑے آنو عزت عطا فرمائیاں نبی پاک دے کولے کون والا آیا اے بڑی محبت نال سنے امدے درہ عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا درہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے آئے نے میرے آقا علیہ السلام دے بارے رب دا قرآن کہہ رہے خالق فرمان دینے حضرت ابراہیم علیہ السلام دی آقا دعا بن کے آئے نے حضرت عیسیٰ علیہ السلام دی بشارت بن کے آئے نے اپنی ماں آمینہ دی خواب بن کے میرے نبی علیہ السلام آئے نے میرے ابیرہ رب دا قرآن اس بات دا ذکر کر رہے آوے میرے پاک پیغمبر علیہ السلام واسطے 4000 سال پہلا حضرت ابراہیم علیہ السلام نے دعاواں کی دیا نے فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم قرآن سن کے لہلہا جایا رے بیت اللہ بن گیا وے اللہ توانو بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما دے وے بیت اللہ اللہ دا گھر بنیا میں حضرت ابراہیم علیہ السلام فرمان دینے ربنا تقبل منا اللہ قبول کر لیا رے میں بیت اللہ بنا دیتا وے حضرت ابراہیم اگلی گل کیتی تے سنیا دے رب دا قرآن آیا فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم میرے آقا علیہ السلام واسطے دعا کی تھی نا اللہ بیت اللہ بن گیا وے اللہ جڈا بڑا تیرا گھر بن گیا وے اللہ اوڈا ہی بڑا خطیب عطا فرما دے اللہ ایسا خطیب دے میں جڑا تیرا قرآن پڑھ پڑھ کے انانو سناوے انانو تینام دا تزکیہ نفس کرے انانو دین والیاں گلام دسے اللہ جڈا سونا تیرا گھر بادشاہ اللہ اوڈا سونا خطیب عطا فرما دے اے نوجوانوں اے توجہ کرنا مسلمانوں اے مسجدان نویں تھے اچھے خطیبہ نالی پھب دیاں نے ابراہیم علیہ السلام فرمان دینے فرمایا اللہ جڈا بڑا بیت اللہ وے اللہ جڈا سونا تیرا گھارے اللہ اوڈا بڑا خطیب عطا فرما دے میرے ابیرہ توجہ کرنا دارا ایتھے میں بڑے درد دل نال ایک پیغام دینا چاہنا ماں اے مسلمانوں آج مسجدہ دے اوپر 30 کروڑ تسی لا دین دے ہو 40 کروڑ مسجدہ دے اوپر لگ جاندہ وے تے ہر ویلے انتظامیہ مشورے دے اندر اے کیڑا خطیب رکھیے کیڑا ایتھے کاری رکھیے جڑا سانو قرآن میں پڑھاوے ساڑی اولاد نو قرآن میں پڑھاوے ساڑے بچیانو قرآن پڑھاوے
جیڑا مسجد دے اندر خطابت کرے جمعہ مسجد دے اندر پڑھاوے جنازے بھی پڑھاوے بچیاں دے کان دے اندر اذان میں دے اور مسجد دی صفائی بھی کرے مسجد دے باشرومانوں میں صاف کرے تے تنہا صرف 20,000 ہوئے تنہا 25,000 ہوئے اے نانا مسلمانوں اے بہت بڑا المیاں میں بڑے درد دل نال پیغام دینا چاہنا ماں آج ساڑیاں مسجداں دے اندر آج ساڑے مدرسیاں دے اندر داڑی مننے صدر مسلط کر دیتے گئے نے اور جناب دی داڑی بھی کوئی نہیں تے جدوں اٹھ دا امام مسجد نو گلاں کر داوے اور جڑا امام مسجد ہونداوے اور جڑا مسجد دا خطیب ہونداوے اور نام دے بارے میرے آقا نے فرمایا سی فرمایا خیرکم من تعلم القرآن ما علم فرمایا پوری دنیا دے اندر افضل او نہیں جدے کل فارچونر افضل او نہیں جدے کل آئی فون افضل او نہیں جدے کوٹھیاں بنگلیاں دا مالک فرمایا پوری دنیا دے اندر او عالم دین افضل جڑا قرآن پڑھاندا بھی ہے قرآن پڑھدا بھی ہے میرے ابیرہ توجہ کرنا دانا اور میں ویکھیا اکثر منوں لوگ دس دینے ہر مسجد دے اندر ایک بندہ بے ایمان لازمی ہوندا رے ہر مسجد دے اندر او دے تو کاری بھی تنگ ہوندے نے او دے تو خطیب بھی تنگ ہوندے نے او دے تو مقتدی بھی تنگ ہوندے نے میرے ابیرہ جنوں کروں دوجی دفعہ سالن نہیں ملدا مسجد امام دیاں غلطیاں کڑ داوے امام صاحب نواں سوٹ کتھوں لے آ رہے اے نمیاں موٹر سائیکلاں کتھوں پہ لیندے ہو اے تسی بڑیاں گڈیاں تے ہن سفر شروع کیتے نے حضرت جی اے فلاں کیوں کر رہے ہو اے تسی نماز لمبی کیوں پڑھائیے تواڈے اندر کوئی سمجھدار ہووے او دی باں پھڑ کے مسیتوں باہر کڑ دے وے جا ٹر جا تو امام دے بارے گلاں کریں اللہ دی قسمیں ساڑے گجرانوالہ دے علاقے اندر ایک گل بڑی مشہور ہوئی ہے نا ایک امام صاحب آئے نے انہاں تراویاں پڑھائیاں تے اوپر بدکاری کیتی ہے نا لوگ جمع ہوئے نے امام نو مارن واسطے انتظامیہ کہن لگی اس وقت ساڑا امام ہے کسے دی جرت نہیں اے دیتے ہاتھ اٹھاوے اگر اے ثابت ہونداوے انہوں ادب دے نال اتھوں کھڑ دے آرے لیکن ان دے خلاف نہیں بولنا اور جڑا نبی دے ممبر تے کھڑا ہوئے اے نبی پاک علیہ السلام دی براست ہے اللہ پاک نے علماء نو عزتام دیتیاں نے اللہ نے قرآن نو عزتام دیتیاں نے اے میں ہر ویلے نکتہ چینیاں نہ کریا کر اے میرا ویر ریحان عثمانی صاحب بیٹھے نے انہاں دے والد محترم مولانا نصیر احمد عثمانی رحمت اللہ علیہ اللہ جتھے لیٹے نے قبر نو جنت دا باغ بنا دے وے انہاں میں نو دسیا تھوڑے دن پہلا آندے نے کاری صاحب میں کاموں کی ایک مسجد دے اندر خطیب امام لگا سا تے بار بار بزرگ آکے کہیں دینے اے مولی صاحب صفائی کیوں نہیں کی تھی اے تسی باشروم صاف کیوں نہیں کر دے اے نانا میرا ویر اے علماء دے خلاف بولن والا بندہ میرے ابیرہ جڑاؤ اللہ دے ولیاں نال دشمنیاں رکھ داوے قیامت دا دن ہوئے گا اللہ اے دے ہاتھ دے اندر تلوار پھڑا دے منگے میرے اللہ کہن گے او دنیا تے میرے ولیاں نال علماء دے بارے بکواس کرنے والے آ میرے نال تو تلوار پھڑ تے میرے نال مقابلہ کر اللہ دے کولوں ڈرنا چاہی داوے عالم دین دی بڑی عزت ہے اے گل لمبی نہ ہو جاوے سنیا دے دارا میرے آقا علیہ السلام فرمان دینے اللہ دے نبی ابراہیم کہیں دینے اللہ مسجد بڑی بڑی بیت اللہ اللہ امام میں بڑا عطا فرما دے میرے ابیرہ توجہ کرنا دارا اللہ پاک نے پھر آمینہ دے لال دا انتخاب فرمایا کی وایو علمہم الکتاب والحکمت وایو زکیہم انکا انت العزیز الحکیم میرے
آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے نے حضرت جد الانبیاء ابراہیم علیہ السلام دی دعا بن کے آئے نے اما جی آمینہ نو پتہ چلے آوے اللہ پاک نے رحمت کر دیتی ہے فرما دیا نے جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پیدائش دا ویلا قریب آ کے آوے فرما دیا نے میں چلنی ہاں تے جڑا پتھر میرے پاؤں دے نیچے آوندا وے اللہ اونوں می روئی تو بھی زیادہ نرم بنا دیندے نے میں جدو چلنی ہاں میرے اوپر ایک بدل سایہ کر داوے جے نبی پاک آئے نے میرے گھر دے اندر رحمتاں برکتاں دا نزول ہو گیا وے میرے پاک پیغمبر تشریف لے آئے نے اے ربیع الاول دا مہینہ میں اے نوجوانوں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے آن دا مقصد ویکھیا کرو نا میرے ابیرا ایک منو میں کلپ ویکھیا مولوی عثمان نام دا سیال کوٹ دا بندہ آندا جیڑا بندہ تواڈے کولوں میلاد دی دلیل منگے او دے چہرے تے تھپڑ مارے آ رہے اے میرے آقا علیہ السلام تشریف لے آئے نے میرے نبی علیہ الصلوۃ والسلام نا اور جدوں دنیا تو آئے نے اے ہوئی ربیع الاول دا مہینہ میں اے ہوئی ربیع الاول دے مہینے دے اندر میرے آقا دی پیدائش بھی ہوئی ہے میرے آقا علیہ السلام دی وفات بھی ہوئی ہے اور خوشیاں نالوں زیادہ بندے نو غمیاں پریشان کر دیندیاں نے میرے آقا علیہ السلام دنیا تے آئے نے تے یتیم بن کے میرے آقا پیدا ہوئے نے اگر وہ چاہے قطرہ قطرہ سمندر کر دے اگر وہ چاہے یتیموں کو پیغمبر کر دے میرے پاک پیغمبر آئے نے ابراہیم دی دعا بن کے اے کون آیا آج اس دنیا اندر تے ہویاں گلی گلی روشنائیاں ابراہیمی گلشن اندر تے عجب بہاراں آیاں جس نو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دہائیاں آزم لال حلیمہ لے گئی تے ہاتھ مل دیاں رہ گئیاں دائیاں میرے آقا آئے نے میرے ابیرا میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام ساریاں دائیاں میرے نبی علیہ السلام دے گھر آئیاں نے آکے آندیاں نے اماں آمینہ اے بیٹا منو دے دے میں ایدہ خیال رکھاں گی تیرا بیٹا بڑا سونا میں آئے بیٹا تیرا بڑا سونا میں توجہ کرنا میری طرف فرمایا بیٹا منو دے دے حضرت حلیمہ ہجے آئیاں کوئی نہیں اماں جی آمینہ فرماندیاں نے سونے اللہ پاک نے تیرے آن دی وجہ تو کتنی امدائیاں تینوں لین واسطے آئیاں نے حضرات توجہ کرنا اماں جی آمینہ جو ساریاں دائیاں نل مخاطب ہویاں نے فرماندیاں نے گل سنو لڑیا جنا ایک گل سن لیا رے اے میرا بچہ یتیم ہے اے دے سر تے باپ دا سایہ کوئی نہیں میرا پتر یتیم بن کے آیا علم یجد کا یتیمن فآوا بابا جادہ کا دعا اللہ فہدا بابا جادہ کا عائلن فاغنا میرا پتر یتیم ہے آپس دے اندر لڑیا جنا کون ہن جڑا لے کے جائے گا اے ساری آمدائیاں واپس پلٹ گئیاں آندیاں نے اے دے پیچھے آن والا کوئی نہیں سانو پیسے تے معاوضہ دین والا کوئی نہیں میرے ابیراؤ جدوں دائیاں گئیاں نے اماں جی آمینہ دیاں کھاں برس گئیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نو جولی دے اندر اٹھایا وے اے نوجوانوں اے یتیمی میں بڑا بڑا صدمہ ہوندا رے اے باپ ٹر جاوے تے میں بڑے بڑے سونے چہرے والیاں نو رول دیاں ویکھیا وے اے باپ ٹر جاوے اے بڑیاں بڑیاں سونیاں جوانیاں والے میں
محنت تے مزدوریاں کردے ہوئے نظر آوندے نے جدوں باپ دا سایہ اٹھ جاوے بڑیاں بڑیاں گالاں وی سننیاں پیندیاں نے میرے ابیرا اللہ کسے دے ماں باپ زندہ نے اللہ لمبی زندگی عطا فرما دے وے باپ سیرام دے تاج نے ہوندے تے ماواں ٹھنڈیاں چھاواں میرے ابیرا توجہ کرنا درا میرے آقا علیہ الصلوۃ والسلام نا حضرت حلیمہ سعدیہ آئیاں نے تے اماں جی آمینہ فرماندیاں نے اینو سمجھ یتیم نہ چھٹ جاویں اے ہیرا لال نہ چولیوں کٹ جاویں میرا پتر بڑا انمولائے اینو سینے نال لالے چپ کر کے میرے آقا نو لے کے آئیاں حلیمہ سعدیہ میرے ابیرا ایک وقت ایسا آیا وے میرے آقا جوانیاں دے اندر میرے پیغمبر علیہ السلام نے اعلان نبوت فرمایا آکھیا ما کان محمد ہے قرآن سنیا رے اور باہر بارش دیاں بوندہ نے تے اندر رب دا قرآن سنیا دے دل لا کے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما میرے پاک پیغمبر آخری نبی بن کے آئے نے اعلان کیتا مکے والیو وہ ختم نبوت دا ہے سالار آیا نبوت دے بوبے نو ہے مار آیا نواں پیر جگ تے کوئی نہیں سکدا محمد دے رتبے